الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار، بزرگوں اور بھائیوں، خطبہ جمعۃ المبارک دی اج دی نشست وچ میرے بیان دا موضوع اور عنوان میں ابتدائی تمہیدی کلمات دے اندر عرض کرنا چاہنا کہ اللہ دے دربار دے اندر مقبول کون ہے تے اللہ دے دربار وچ مردود کون ہے۔
مقبول جنوں رب العالمین دے دربار دے اندر شرف قبولیت دی سند مل گئی کہ جو کچھ تو دنیا دے اندر میں اللہ دی رضا واسطے کریندا رہی ہیں میں اللہ کریم قبول کیتا ہے. اے بندہ تو ہو گیا مقبول. مردود دا مانا دھتکارا ہویا، ہٹایا ہویا، چکا ہویا، دھکا دتا ہویا. او کیڑا بندہ ہے جڑا دہاڑے قیامت دے رب العالمین دی رحمت تو ہٹایا ہویا ہو سی، دھکا دتا ہویا ہو سی، چکا ہویا ہو سی. اج دی ساری گفتگو دا عنوان اے ہے. تساں احباب اے سوچے سو کہ جڑا بندہ نمازی ہے اللہ دا مقبول ہے، جڑا بندہ روزے دار ہے رمضان المبارک دے روزے رکھن والا بڑا مقبول تے اللہ دا پیارا ہے. رمضان المبارک دے آخری عشرے دے اندر اعتکاف دی سعادت مل گئی ہے تو بندہ اللہ دا پیارا ہے. اگر کہیں بندے نو مالک کائنات نے قرآن پاک دی تلاوت دی توفیق عطا چا فرمائیے تو بندہ اللہ دا پیارا تے مقبول ہے. تساں احباب اے سوچے سو جڑے بندے کو حج دی سعادت نصیب تھی گئی ہے اے بندہ اللہ دا پیارا ہے. جڑے بندے کو عمرے دی سعادت نصیب تھی گئی ہے اے بندہ اللہ دا مقبول ہے. جڑے بندے دے چہرے دے اوتے سنت رسول ہے اے بندہ اللہ دا مقبول ہے. تے جڑا بندہ گناہگار ہے، فاسق ہے، فاجر ہے، اللہ دا نافرمان ہے، اللہ دا باغی ہے، اے بندہ اللہ دی رحمت تو ہٹا ہوا ہے، دھتکارا ہوا ہے، چکا ہوا ہے، رد کیتا ہوا ہے. اے جڑا معیار اساں بنایا ہوا ہے ساڈا معیار ٹھیک نہیں. آپ صلی اللہ علیہ وسلم نے ایک معیار بیان فرمایا ہے کہ اللہ دا مقبول بندہ کون ہے تے اللہ دی رحمت تو مردود ہٹایا تے دھکا دتا ہوا بندہ کون ہے. پہلے قرآن پاک دا حوالہ سنو بعد میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان کرے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. آیت نمبر 132 سورہ دانا سورۃ البقرہ پہلا پارہ میرے سامنے. حضرت ابراہیم علیہ السلام نے تے حضرت یعقوب علیہ السلام نے. حضرت ابراہیم علیہ السلام دادا تے حضرت یعقوب علیہ السلام پوترا. دادے نے بھی وصیت کی تھی، پوترے نے بھی وصیت کی تھی. ڈاڈے نے اپنی اولاد نو وصیت کی تھی، پوترے نے اپنی اولاد نو وصیت کی تھی. رب العالمین نو ڈاڈے تے پوترے دی وصیت اتنی پسند آئی ہے اللہ نے ساڈے سمجھاون واسطے قرآن چا بنایا ہے. فرماون لگے دوے ڈاڈا پوترا اپنے اپنے وقت وچ اپنے اپنے زمانے وچ اپنے اپنے دور وچ یا بنی. ڈاڈے نے بھی یہ آخا ہے میرے پترو تے پوترے نے بھی آخا ہے میرے پترو کہ آخ اللہ کریم
آکھے اپنے پتروں آکھن لگے میرے پتروں اللہ اللہ ان اللہ اصطفى لکم الدین، اللہ نے تواڈے واسطے اسلام نو دین دے طور تے چن گدا ہے، اللہ اسلام نو تواڈے واسطے پسند کیتا ہے، اسلام اللہ کریم نو پسند ہے تے تساں کے کرے فلا تموتن الا وانتم مسلمون۔ حضرت ابراہیم علیہ السلام نے اولاد نو فرمایا، حضرت یعقوب علیہ السلام نے بھی اولاد نو فرمایا اے میری اولاد، اے میرے پترو، جے کر تاری موت آوے تو اسلام دی حالت وچ موت آوے، کفر دی حالت وچ تاری موت نہ آوے، اللہ دی فرما برداری دی حالت وچ تاری موت آوے، اللہ دی نافرمانی دی حالت وچ تاری موت نہ آوے، اللہ اللہ اس حالت وچ تاری موت آوے کہ تساں اللہ دے مطیع ہو، آنکھاں منن والے ہو، اللہ دے باغی نہ ہو۔ اللہ کریم نے راستے سمجھائے، حضرت ابراہیم علیہ السلام نو بھی فکر تے حضرت یعقوب علیہ السلام نو بھی فکر کہ ساری اولاد دا خاتمہ چنگا ہونا چاہیے۔ آیا نہیں میرا موضوع؟ اللہ دے دربار وچ مقبول کون ہے تے اللہ دے دربار وچ مردود کون ہے؟ نماز پڑھن نال بندہ خالی مقبول نہیں بندا، خالی روزے رکھن نال مقبول نہیں بندا، خالی حاجت عمرے دیاں سعادتاں حاصل کرن نال اللہ دے دربار وچ بندہ مقبول نہیں بندا، تلاوتاں خالی کرن نال اللہ دے دربار وچ مقبول نہیں بندا، ساری زندگی نوافل ادا کریندا رہی ہے، تہجد دا پابند رہ گئی ہے، ساری زندگی نیکیاں کریندا رہی ہے، لیکن خاتمہ چنگا نہیں ہویا تا بندہ مقبول نہیں۔ ساری زندگی گناہ کرے داری ہے لیکن خاتمہ چنگا تھی گیا ہے تا بندہ مقبول ہے۔ اے راز ہے، اعتبار کیڑی شاید ہے؟ خاتمے ہے۔ اساں سادے لوگ ہیں، بھول ویندے ہیں، اساں دنیا دی زندگی نو دیکھنے ہیں تے خاتمے دے اوتے ساری نظر نہیں راندی ہوندی۔ حضرت ابراہیم علیہ السلام دی نظر ہے اپنی اولاد دے خاتمے اوتے تے حضرت یعقوب علیہ السلام دی نظر ہے اپنی اولاد دے خاتمے دے اوتے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ بندے دی زندگی اوتے نہیں بھولنا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انما الاعتبار بالخواتیم۔ آپ نے فرمایا اصل اعتبار خاتمے دے، خاتمہ دیکھن کی نتیجہ ہے۔ اللہ اللہ دوجا مقام سنے، سورہ دنا آل عمران۔ نظر کیڑی شے ہوتے ہوئے؟ نظر دوجا مقام سورہ دنا آل عمران تے میرے سامنے آیت نمبر 102 کھلی ہوئی ہے، چوتھا بارہ۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والو اللہ کریم تو ڈرو، انہیں ڈرو جی اللہ تو ڈرن دا حق ہے۔ اللہ اللہ کہ اگو دھیان نال احباب جملے سنے، فرمایا والا تموتن، ہرگز تیری موت نہ آوے، ہاں اس حالت دے اندر موت آوے کہ انتم مسلمون، اسلام دی حالت دے اندر تیری موت آوے، اللہ دی فرما برداری دی حالت وچ موت آئی تو خاتمہ چنگا ہے۔ اسلام تے موت نہیں آئی تو خاتمہ چنگا نہیں۔ ساری زندگی نیکیاں کیتیاں لیکن خاتمہ چنگا نہیں ہویا، بندہ اللہ دے دربار دے اندر مقبول نہیں بن سکتا۔ اساں تا دنیا کو دیکھتے ہیں، بڑیاں بلڈنگاں والا ہے، بڑیاں کوٹھیاں والا ہے، اقتدار والا ہے،
بڑا مالدار سیٹھ ہے، بڑا سردار ہے، ساریا دنیا دیا نعمتاں ہن پئیاں، اساں دنیا دیا نعمتاں نو دیکھدے ہیں لیکن بندے دے خاتمے نو نہیں دیکھدے، لیکن خاتمہ کیویں تھیندا بھی ہے۔ اور قرآن پاک دا انداز سنے، 13واں پارہ سورت دا نام سورہ یوسف، اللہ کریم نے منظر بیان فرمایا ہے، اور رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ آیت نمبر 101، 13واں پارہ سورہ دنا سورہ یوسف۔ ایک مسئلہ اللہ واسطے میں کو تو سادہ سنا ہے، باقی تا لوگاں دے خاتمے دے اندر شک تھی سکتا ہے، پتہ نہیں خاتمہ چنگا تھی ہے یا نہیں، لیکن انبیاء علیہ السلام دے بارے تا وال برابر شک کرن دی گنجائش نہیں۔ جڑا انبیاء کرام دے بارے وال برابر شک کیا کری، اپنا ایمان بندے دا نہیں راونا۔ حالانکہ انبیاء علیہ السلام دا جڑا خاتمہ ہوندا ہے، خاتمے دا معنی دنیا تو ٹرا اعلیٰ ترین دنیا دی رخصتی ہوندی ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کرینیاں، بینہا کے نتی وزا کے نتی، او لوگو آپ صلی اللہ علیہ وسلم دا سر مبارک میں صدیقہ کائنات دی اس مقام تے شیکڑے شاہین آمنہ بلال دے صلی اللہ علیہ وسلم آپ دی اگلی مبارک اٹھی ہوئی ہے، تے زبان تے لفظ اللہم رفیق العلا، وفی روایت اللہم الحقنی بالرفیق العلا۔ اللہ میں اتو والے سنگتیاں دے کول ونجنا چاہنا، اللہ میں اتو والے دوستاں دے کول ونجنا چاہنا۔ امی ایسا بیان کرینیاں، میں الفاظ سنے آپ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تو مَالَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ رواہ البخاری۔ اللہ جنہ دے انعام کیتے میں نبیاں دے کول ونجنا چاہنا، شہیداں دے کول ونجنا چاہنا، صدیقین دے کول ونجنا چاہنا، اللہ میں اولیاء کرام دے کول ونجنا چاہنا۔ وجود پاک وفات تو بعد دنیا وچ محفوظ تے روح گئی اعلی علین جنت دے اندر۔ انبیاء علیہم السلام دنیا تو جڑے ویلے ٹردے امی عائشہ صدیقہ بیان کرینیاں، اے الفاظ سنن تو بعد مینو او حدیث یاد آ گئی۔ امی جان کیری کہ آپ صلی اللہ علیہ وسلم زندگی وچ فرمینے ہونے ہن کہ اللہ کریم اپنے نبی نو اختیار دیندا ہوندا ہے، میرے پیارے نبی دنیا چ راونے تا دس، جے میں اللہ کریم دے کول آونے تا دس۔ آپ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک وچوں اے جڑے لفظ نکلے اللہم رفیق الاعلی، میں صدیقہ سمجھ گئیاں کل آپ نال بھی ہوا تھی دی بھئیے اللہ دے محبوب ساڈے کول نہیں رہنا چاہتے۔ آپ دی روح مبارک نکلی، امی جان فرمینیاں لم اجد ریحن قط اطیب منہا، مینو اللہ دی ذات دی قسم آپ دی روح مبارک نکلن نال ایویں مینو خوشبو آئی، ایسی خوشبو میں سنگھی کوئی نہیں۔ مسئلہ احباب کو پوچھنا ہے، مسئلہ احباب کو لے پوچھنا ہے، انبیاء علیہم السلام جس ویلے دنیا تو رخصت ہوندے نا، انہاں دے چنگے انجام وچ شک کرن دی گنجائش ہے سوال ہی پیدا نہیں ہوتا۔ وہ تو اللہ دے مقبول بندے نے، پیارے بندے نا، لیکن آج بھی سنا ہے میں عرض اے کرنی ہے اللہ دا جیڑا نبی دنیا تے آیا تے رخصت ہی ہے، اللہ دے ہر پیغمبر دی دنیا تو رخصتی اعلیٰ قسم دی ہوندی ہے، پر آج دا سنو
حضرت یوسف علیہ السلام مرد کریں رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث، اے میرے پروردگار تے مینو بادشاہی دی عطا فرمائیے، مشکل کماں دا انجام بھی سکھائی، خواباں دی تعبیر بھی سکھائی، فاطر السماوات والارض، بغیر نمونے دے آسمان تے زمیناں نو بناون والیا، ستاں آسماناں نو بغیر نمونے دے بناون والیا تے ستاں زمیناں نو بھی بغیر نمونے دے بناون والیا، تو کون ہے؟ حضرت یوسف علیہ السلام مرد کریں انت ولی فی الدنیا والآخرہ، اللہ دنیا وچ بھی تو میرا کار ساز ہے، آخرت دے اندر بھی تو میرا حامی تے کار ساز ہے، اب آپ دل حاضر کرے توفنی مسلمہ، اے میرے پروردگار میں یوسف علیہ السلام نو یہ حالت دی وفات دینے جو میں مسلمان ہوں، خاتمے دا فکر، دنیا تو ٹرا مسلمان ہوں، حالانکہ شک کوئی ہو سکتا ہے، شک ہی نہیں ہو سکتا۔ حضرت یوسف علیہ السلام دنیا تو ٹرن، اسلام دی حالت یہ ٹرنا ہے، شک دی ذرا برابر گنجائش نہیں ہو سکتی، لیکن آج بھی دیکھو ود بھی کتنا فکر ہے، عرض کریں توفانی مسلمہ، اللہ مسلمان آمن دی حالت وچ مینوں فوت کرے، والحقنی بالصالحین، تے اعلی درجے دے جڑے نیک بندے انہاں نال مینوں ملا چھوڑے پروردگار۔ اللہ اللہ عرض ایو کرنا چاہنا، اعتبار خاتمے دا ہے، خالی نیکیاں دے کے نہیں بولنا چاہیے۔ یہ میں گل شروع کیوں کی ہے؟ سارے احباب نو شوق آئی بھئی کوئی عمرے دے حالات بیان کرے، مکہ شریف مدینہ طیبہ اتھو دے حالات، یہ میرا مزاج نہیں، کیونکہ نیکیاں تے نہیں بھولنا، اصل اعتبار خاتمے دا ہوندا ہے۔ ہاں اور مقام سنے، قرآن دے حوالے سن کے نوبت حدیث پاک سنے سا، سورت دا نام سورت ہود، 12واں پارہ، اگے بیان تو سن دے رہے ہو میرے کول، میں ہوں صرف متوجہ کرنا تو صحابات کو، تے آیت نمبر 42، ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين، آیت نمبر 42، جنہوں حضرت نوح علیہ السلام رب العالمین دے حکم نال ایمانداراں نو کشتی تے بلھے دے پین سوار پہ کرے تے پتر پاسے تے ہٹا کھڑوتا ہے تے پانی بھی نکلن لگی ہے، اور رب العالمین دے عذاب دے نشان بھی شروع تھی گئے نا، اپنے پتر نو صد ماری نے، آ میرا لخت جگر نور نظر، آ میرے دل دی ٹھنڈک، آ سارے نال کشتی دے اندر سوار تھی وانیا تے کافراں دے نال نہ کھڑو۔ حضرت نوح علیہ السلام نو پتر دے خاتمے دی فکر رہی، ہاں ساگو دا اولاد دی دنیا دی فکر ہے، افسر بن ونجے، مالدار دے پیسے والا بن ونجے، دنیا دے اندر عہدیاں دے مقام والا بن ونجے، میں منع نہ کرے گا جو دنیا دی فکر بندہ نہ کرے، اپنی اولاد دی آخر دنیا جراونا جو ہویا، لیکن کم از کم اولاد دے خاتمے دی تا فکر ہونی چاہیے۔ حضرت نوح علیہ السلام نو بیٹے دے خاتمے دی فکر ہے، کافراں نال نہ کھڑو، پتر سارے نال ون، اگو پتر کنان جواب دینے کال ساوی الى جبل يعصمني من الماء
ابا جان جی کشتی دے پاسے مینوں سدے دے پے ہو میں کشتی تے سوار ہون واسطے تیار نہ میں پہاڑ دی چوٹی تے جان ویسا کیونکہ پانی تو بچن واسطے کشتی بھی سبب ہے پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے تے لکھاں کروڑاں کشتیاں مل ونجن پہاڑ دی مضبوطی دا مقابلہ نہیں ہو سکدا کرام دی نظر ہے اسباب تے حضرت نوح علیہ السلام نے فکر مند ہو کے فرمایا قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم اے میں نے پتر مینوں تیرے خاتمے دی فکر ہے تو اسباب تو دیکھنا کھلوتے ہیں اسباب نو نہیں دیکھنا مسبب نو دیکھنا ہے اسباب تے نظر نہ کر پتر بس یہ گل بات تھی دی پئی اللہ فرما دے وحال بینہم الموج فکان من المغرقین ای پوڑی دی موج تے چھل ٹبیاں کھاون لگیا غرق تھی گئے اللہ اللہ اعتبار خاتمے دہے زندگی دا کے اعتبار ہے لکھاں نے کیا بندہ کی رکھے کوئی اعتبار نہیں جتنے دونی خاتمہ ٹھیک نہیں اللہ اللہ بڑے ظلم تے زیادتیاں کی دیا گئیاں صحابہ کرام نال اللہ اللہ خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے خدا کی راہ میں کیا کیا دکھ سب کو تو مفت مل گیا نا ایمان قدر تاں کو نہیں خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے محبت میں نبی کی سر کٹائے ہیں صحابہ نے گلے میں توک سینے پر ہے پتھر خون بہتا ہے گلے میں توک سینے پر ہے پتھر خون بہتا ہے مگر توحید کے نعرے لگائے ہیں صحابہ نے اللہ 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 خوشی سے رقص کرتے تھے وہ تلواروں کی دھاروں پر خوشی سے رقص کرتے تھے وہ تلواروں کی دھاروں پر وفا و عشق کے جوہر دکھائے ہیں صحابہ نے وہ بد باطن جسے انکار ہو وہ سامنے آئے وہ بد باطن جسے انکار ہو وہ سامنے آئے خدا کی راہ میں اپنے گھر لوٹائے ہیں صحابہ نے بآسانی پھلا پھولا نہیں اسلام کا گلشن بآسانی پھلا پھولا نہیں اسلام کا گلشن لہو شہرگ کا دے کر گل کھلائے ہیں صحابہ نے صحابہ ہی نے بخشی نعمتیں قرآن و سنت کی صحابہ ہی نے بخشی نعمتیں قرآن و سنت کی ہمیں جینے کے سارے گر سکھائے ہیں صحابہ نے بڑے ظلم ہوئے بڑی زیادتیاں آپ نے فرمایا تیاری کرو اللہ دے محبوب کیڑے پاسے اکے حبشے دا بادشاہ بڑا چنگے امن دی سرزمین ہجرت کر ونجو تقریباً 11 مرد تے 4 بیبیاں اللہ دے رستے تے ہجرت پیاں کرینیاں ظلم تے زیادتیاں تو بچن واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے حکم نال قافلہ روانہ تھیون لگے آپ صلی اللہ علیہ وسلم دے داماد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے آپ دی بیٹی حضرت عثمان دی اہلیہ اوہی نالے آمنہ دلال الوداع بھی کرے دے پین اکھیاں وچوں ہنجو بھی جاری ہن فرماون لگے میرے صحابہ حضرت ابراہیم تے حضرت لوط ہاں تقریباً 83 مرد 11 بیبیاں اللہ کریم دے رستے تے حبشے والے پاسے ہجرت پیاں کرینیاں 21 سال دنیا منا دلال نال مخالفت کرن والا حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بڑی طویل مدت ہے
آپ دے خلاف لشکراں دا سپاہ سالار بن کے میدان ہی جاون والا تے ابو سفیان رضی اللہ تعالی عنہ دا بعد وچ بنے انہاں دی بیٹی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ تے انہاں دے داماد ایویں دوے مسلمان تھی گئے. بڑا غصہ ابو سفیان نو، میں اسلام دا اتنا مخالف ہوں، دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے. ساری بولی جاگ دینا، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. ابو سفیان بڑا کبڑی کے غصے دے اندر میرے اپنے گھر دے اندر مسئلہ بن گیا ہے کہ بیٹی بھی مسلمان ہو گئی ہے تے داماد تے جوائی بھی مسلمان ہو گئی ہے. بڑے ظلم تے زیادتیاں شروع کی دیاں. آمنہ دلال فرمایا ام حبیبہ ابو سفیان دی بیٹی تو بھی ہجرت کر ون، خامد بھی چلا ہجرت کر ونجے. پہنچ گئے وطن نو چھوڑ کے ہمشے دے اندر. ام حبیبہ رضی اللہ تعالی عنہ آپ بیان کریں ہمشے دے اندر وڑ کے سنو سکون آئے، امن آئے، اطمینان آئے. کوئی سر نال ظلم تے زیادتیاں کرن والا کوئی نہیں. لیکن میں ڈر گئی ہاں، رات دے ٹائم ستی ہوں، مینوں خواب آئے کہ میرے خامد دی شکل تبدیل تھی گئی ہے. خامد مسلمان ہے، صحابی ہے، شکل میرے خامد دی تبدیل تھی گئی ہے، مسخ تھی گئی ہے. فرمینین میں گھبرا کے اٹھی بڑی پریشان تے میرے دل میں جو وسوسے آون لگے کہ نہیں میرے خامد دے دین تے عقیدے دے اندر دا خلل نہیں آون والا. وسوسے شروع، بڑی گھبرا گئی. فرمینین بس کچھ دیواراں گزریاں کیونکہ حبشے دی سرزمین عیسائیاں دا ملک ہی، ایک عیسائی راہب کول آمن تے ونجن ہے میرے خامد دا. عیسائی راہب نال آمن ونجن دی وجہ تو میرا خامد بھی عیسائی بن گیا، اسلام چھوڑ دیتا. فرمینین صدمے دا حال پوچھو میرے تو. ابا جان دی وطن وچ مخالفت، والدہ دی اپنے وطن وچ دشمنی، سارا قبیلہ کنبا چھوڑ کے خامد نال وفا کرے دی ہوئی ہمشے دے اندر پہنچیاں. اللہ اللہ کوئی مونے سے غم گسار نہیں، میں خامدی میرا عیسائی بن گیا ہے. اللہ اللہ حالانکہ پہلے صحابی رسول عیسائی بنن تو بعد اللہ دی قدرت چند دیواروں تو بعد مر گئے عیسائی ہون دی حالت. فرمین بس تو مینوں سمجھ آیا کہ جی میں اپنے خامد دی شکل لٹھی گئی، خواب دے اندر تبدیل تھی ہوئی، اے تعبیر نکلی ہے. فرمین میں کلی رہ گئی، اور زیادہ پریشانی بن گئی. ہمدردی کرنے والا خامد ہی اوندا بھی خاتمہ چنگا نہیں ہویا. عیسائی مذہب دے اوتے آ کے فوت تھی گئی ہے. ہائے آخرت برباد تھی گئی ہے. جتنیاں نیکیاں ساریاں کرے داری ہے، ساریاں نیکیاں تباہ تے برباد تے ضائع تھی گئیاں. بڑی افسوس ہے، بڑی مغموم ہے، بڑی پریشان. آپ صلی اللہ علیہ وسلم نو خبر پہنچی ہے ام حبیبہ پریشان ہے، خامد عیسائی ہو کے فوت ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم بندہ بھیجے حبشے دے بادشاہ نجاشی دے پاسے تے فرمایا نے نجاشی ام حبیبہ نو پیغام دے میں آمنہ دلال ام حبیبہ نال نکاح کرنا چاہنا، تو راضی ہے کہ؟ نجاشی نے کنیز بھیجیے، خادم آئیے. ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں کنیز سے خادمہ جے ویلے میرے کو لئیے کی ویئیے میں پوچھا کہ میں نو نجاشی بھیجے حبشے دے بادشاہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا پیغام آئے. فرمانے میں خامد تیرا مرتد ہو کے دنیا تو ٹر گئے، خاتمہ خوار ہو گئے، آخرت برباد کر بیٹھے اپنی. تے ہن جے کر تیرا ارادہ ہوئے میں آمنہ دلال تیرے نال نکاح کرنا چاہنا. ام حبیبہ بیان کریں رضی اللہ تعالی عنہ کہ جیری شے میرے کوئی مکان وچ پئی میں ساریاں شیاں چاہ کے وہ خادمہ نو تحفے دے طور تے خوشی نال نے چھوڑیاں.
نبی سونے جی خامد ملو گے اس وڈی ہو سعادت کریے آپ صلی اللہ علیہ وسلم نو جب پتہ لگا جو خامد سوتی ہے پیغام بھیجے اور ابو نجاشی نے پیغام پہنچوائے تا جو آپ صلی اللہ علیہ وسلم دی طرفوں نجاشی نے وکیل بن کے ام حبیبہ کا نکاح پڑھائے آپ صلی اللہ علیہ وسلم دے نال تے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ازواج مطہرات بھی شامل تھی کہ سارے مومنہ دی اماں بن گئی. یہ تو لمبا قصہ آئی میں اشارہ یہ کرنا آئی قال النبی صلی اللہ علیہ وسلم انما الاعتبار بالخواتین انسان دی زندگی تے نظر نہیں کرنی انسان دے خاتمے تے نظر کرنی ہے. ایک اور حدیث سنا ہے آمنہ دلال فرمائے دو بندے بنی اسرائیل دے ایک بندہ بڑا نیک تے دوجا بندہ بڑا گناہگار اللہ دا نام فرمان فاسق فاجر تے جڑا بندہ نیک بڑا متقی بڑا زاہد تے پرہیزگار نمازی ہو جڑے نمازاں نہیں پڑھتے انہاں کو حکارت دی نظر نال نہیں دیکھنا حاجی ہو جنہیں حج نہیں کیتا حکارت دی نظر نال نہیں دیکھنا نیکو گناہگاراں نو حکارت دی نظر نال نہیں دیکھنا. آپ صلی اللہ علیہ وسلم فرماتے نیک بندے نے قسم چاہیے مینو اللہ دی قسم ہے اللہ کریم تینوں نہیں بخشنا. کیوں آخر تو گناہگار فاسق فاجر اللہ دا باغی ہے اللہ دی سوچ آ کے اتنی پکی گل کی اللہ کریم تینوں قتل معاف نہ کرے سی. رب العالمین دے محبوب فرمائے مالک کائنات نے کہ کیتا ہے نیک بندے نو جہنم بھیج دیتا تے گناہگار نو جنت بھیج دیتا. فرمایا تو کون ہونے میں اللہ دے بارے قسم چاون والا اعتبار خاتمے دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ قرآن پاک دا سنا بیٹھا چاہتا یاد ہوں احادیث دے حوالے آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس وچ بندہ آئے آ کے مسلمان تھی گئے چونکہ لکھن پڑھن دے زیادہ لوگ ماہر نن یہ لکھائی تے پڑھی جاندا ہے. حدیث پاک وچ آئے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا کیونکہ تو لکھائی پڑھی جاننے تو میرے نال بیٹھا کر جبریل امین جڑی وہی گن کے آسی میں آمنہ دلال تینوں دسے دا ویسا تے نال نال لکھی آیا کر. ٹھیک ہے جی کاتب وہی بن گیا. کچھ دیوارہ گزر گئی مدت گزر دی گئی ایک دیوار آخر لگا مسلمان نبی علیہ السلام دی مجلس جباون والا یہ مسئلہ دا خیر تساں احباب پکا ہی ودے ہو اگے سنے دارانا ساری امت دیاں نیکیاں کٹھیاں کرو لیکن جڑے بندے نو ہی کلا دے واسطے آمنہ دلال دی صحبت نصیب ہو گئی ساری امت دیاں نیکیاں رل کے وہی لمحے دی صحبت دی شان دا مقابلہ نہیں کر سکدیاں. صحبت دا مانا مجلس صحبت دا مانا سنگت صحبت دا مانا نال بہونا لاگے واسطے نال بہونا نصیب ہوئے پوری امت دے اعمال اس نیکی دا مقابلہ نہیں کر سکتے تے او بندہ کہ جی ہے کاتے دے وہی ٹھیک نہیں آخر لگا وہی لکھدا بیٹھا وہی لکھتے آخر لگا آخر نبی سونے کو تا وہ کچھ آندے جڑا میں لکھ کے دینا اللہ یعوذ باللہ آخر آپ کا پتا وہ کچھ جہاں میں انہوں کو لکھ کے دینا اور کہڑی شے کا پتا ہے بس یہ گل کی رب العالمین نو وڈے آواز نہیں باندھے آتے کچھ دیہاروں تو بعد ہی صحیح ٹھیک ہے اسی حالت کے اندر موت آ گئی ہے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا صحیح ٹھیک ہے کہ مر گئے حالانکہ کتنی وڈی نیکی کرے گا رہ گیا ہے. میں آمنہ دلال دی مجلس ہی کا قرآن پاک
بھی کیتا بدنو تے وقت نیکیاں بے شمار لیکن جڑے عیسائی تھی کہ موئے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا میرے ساتھیوں اس بندے نو مرن تو بعد زمین قبول نہیں کرنا اپنی برادری دے بندہ 7 دفعہ قبر وچ دفن کیتے تے جڑے دفن کر کے ہٹن لگدے نوں قبر پھٹ جیے تے زمین باہر سر چھڑے دیے اودے وجود نو ایک بار کیتا نے ہٹن لگے مت باہر آ پیا جو اللہ دا حکم چلدا کھڑا آئی 7ویں بار جڑے دفن کیتا ہی نے مٹی سڑ کے قبر بنا کے ہٹن لگے زمین پھٹی ہے تے وجود باہر آ بھی ہے انہیں برادری باہر چھوڑ کے آ گئی ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا فرمان سچا ثابت ہو گیا انما الاعتبار بالخواتیم اعتبار خاتمے دا ہوتا ہے زندگی دا کوئی اعتبار نہیں اسا تو زندگی دیکھتے ہیں ہمت ہونے تو ہو رہی اور صلی اللہ علیہ وسلم فرمایا ایک بندہ نیکیاں کرے دے نیک عمل کرے دے جنت دے بالکل قریب پہنچنے دے آپ فرمائیں فاصلہ اتنا رہ دے جی ایک گٹھ دا فاصلہ ہوئے بس ایک گٹھ دے فاصلے تے جنت موجود ہے بالکل جنت دے نیڑے پہنچا ہے آپ فرمائیں اے عمل تھی دے ساری نیکیاں برباد تھی گئے سیدھا بندہ جہنم پہنچ دے نمبر 2 رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا ایک بندہ گناہ کرے دے جہنم دے کنارے ہو دے اتنا پرے ہو دے ایک گٹھ دے فاصلے تے جہنم رہنے دیے اے جے نیکی چا کرے دے غلطیاں معاف تھی کے دے بہشتے برہندہ وارث بنوے دے اعتبار جو خاتمے دے اللہ اللہ اور حدیث سنے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمائیں بنی اسرائیل دا ایک بندہ بڑا گناہگار بڑا فاسق تے فاجر اللہ دا باغی ساری زندگی دے اندر نیکیاں کرن دی توفیق نہیں ملی تے جڑے موت دا ٹائم آئے اپنی اولاد تے برادری نو اکٹھا جا کیتا ہی رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں اپنی قوم تے برادری نو آکھن لگا اولاد نو وصیت کرن لگا جس ویلے میں مر گیا مینو دفن نہیں کرنا کیوں مرن تو بعد میرے وجود ساڑ چھڑے ساڑن تو بعد جری سوا ہوئے سوا نو ذرہ ذرہ کر چھوڑنے پی کے سوا ایویں نہ پیونے اس نو جیرے ویلے سوا تیرا پیٹھی گئی وقت ادھی سوا تیرا پانی چ لوڑ چھڑے تے ادھی سوا جکھر دے ہماری دے اندر اڑا چھوڑنی ہے اگو جملہ سنا ہے تے دل دی کھڑکیاں کھول کے کل بڑی اوکھی کی تھی آکھن لگا میں کو ساڑ کے اڑاون تو بعد پانی چ لوڑن تو بعد جے اللہ کریم کو طاقت ہوئی تو عذاب دے گھنسی ورنہ نہ دے سکسی حالانکہ زہری توڑتے تے کفر دا کلمے کفریہ کلمے اکھے اللہ کو طاقت ہوئی تو میں کو عذاب دے گھنسی یہ اللہ دے ہتھے آئیم تا عذاب دے سی یہ اللہ دے ہتھے نائیم تا کیہاں میں نو عذاب ہوئے اچھا جرلے مر گئے اولاد تے برادری نے کیتے وجود نو ساڑ کے سوانو پی کے جکھڑ وچ اڑا چھوڑے پانی وچ لوڑ چھوڑے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمین رب العالمین نے جتھا جتھا دے ذرے پہنچے ہوئے ذرہ نو حکم لیتے ہیں سرے کٹھے ہونجو قادر جو ہویا کٹھا کرن دو بعد رب العالمین سوال جواب شروع اللہ تا قادر ہے ذرہ کو لی صاحب کتاب گھن سکتے رب العالمین نے
فرمایا بندہ اے جی وصیت کیوں کیتی ہوئی؟ حالانکہ احباب تانوں سنائی بیٹھا وصیت کفریہ وصیت ہوئی، اللہ نو قادر ہوئی قدرت ہوئی، اللہ قادر ہویا تا اللہ کریم مینوں حساب کتاب کر کے عذاب دے سی، قادر نہ ہویا تا میں بچ ونجنا ہے۔ اللہ فرمایا کیوں وصیت اے جی کیتی ہوئی؟ حالانکہ اللہ کریم نو پوچھن دی تا کوئی لوڑ نہیں، لیکن اللہ اودے کولوں سننا چاہندا ہے۔ اگوں بندے جواب دیتے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے جواب نقل کیتے آ فرمیندے نے اس جواب دیتے پروردگار میرا سارا عملہ والا دفتر تیری نافرمانیاں تے گناہاں نال بھرا ہویا ہے، اللہ تیری بغاوتاں نال سارا عملہ والا دفتر بھرا ہویا ہے۔ تے جڑے مردے ویلے میں وصیت کیتی ہے وصیت کرن دا راز ہے من خشیت کا یا رب، اللہ تیرا ڈر میرے دل دے اندر بہت زیادہ ہے، ڈر دی وجہ تو وصیت کیتی ہی ماں آمنہ دلال فرمیندے اے ڈر والی نیت جذبہ دے کے اللہ ساریاں غلطیاں معاف کر چھوڑیاں۔ بے نیاز ہویا کون پوچھے؟ اعتبار ہاتھ میں دے کہندی نیکیاں تے نہیں بھولنا، دنیا دے مال تے اسباب تے نہیں بھولنا، تے کہندے گناہاں تے بھی نہیں بھولنا۔ فلانا بندہ گناہگار ہے ہو سکدا ہے متا پکڑا ہویا ہوے، نہیں نہیں، انما الاعتبار بالخواتین۔ دوجی حدیث پاک سنے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے بنی اسرائیل دا بندہ ویندا پیا رستے دے دل دے اندر جذبے مینوں مسئلے دی سمجھ آونگے تے مسئلہ پوچھن واسطے صوفی صاحب دے کول چلا گیا ہے۔ صوفی سے مسئلہ پوچھن آیا کہ جی پوچھ کے مسئلہ پوچھے کہ میں 99 بندہ دا قاتل ہاں، میرے کول کے پوچھنا ہے کہ صوفی صاحب دس اللہ کریم میری بھی بخشش کرے سی کہ نہ کرے سی؟ سارے سنگتی بڑے صاحب ہیں، جہاں جو صوفی صاحب نظر آیا وہ کو عالم سمجھ کے مسئلے پوچھنے شروع کر رہے ہیں، میں نہ کیتا کروں۔ اگلا بندہ شرم بے شرم مسئلہ ٹھوک دے ایسے اگو کم کر بڑھتی رہے۔ جتنے تک کوئی صحیح علم دا ماہر نہ ہوئے اس تو علاوہ کہنے کو مسئلہ نہیں پوچھنا چاہیے۔ آپ دی مسئلہ نہ کیتے کرو، خیال کرے بہت نازک موڑی نے۔ ہاں ود حدیث یاد آئی، قال النبی صلی اللہ علیہ وسلم یاتی علی الناس زمان لا يبقى من الاسلام الا اسمه ولا يبقى من القران الا رسمه مساجدهم عامرة وهي خراب من الهدى او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا لوگو ایک وقت آنے میری امت دے اوتے اسلام دا خالی نہ رہے سی، اج وہ حال بنا کھلوتا ہے نہ مسلماناں والے عمل ایک بھی مسلمان والا نہیں۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائے ویلا آمنے میری امت دے ہوتے قرآن خالی رسم تے رواج رہے سی، وہ حال ہے خالی بوسا چلیتا بس، خلاف سونا جا چڑھایا بس۔ مسئلہ قرآن دا بیان کرتا متھے دے وٹا ہوئے لوگاں دے رسمہ تے رواجاں واسطے شبینے تے ختمہ واسطے فرمایا مسیتاں بڑیاں آبادوں سے لیکن وہیا خراب من الہدا، مسیتاں جو رونق تو ہونی ہے لیکن ہدایت نہیں ہونی۔ کیڑیاں بہاراں شاہ فیصل مسجد ونجو اسلام آباد سیرگاہ بنایا ہوا، رونقاں تو بڑیاں ہدایت کوئی نہیں۔ اگو حدیث باغ دے جملے سنے اتخذ الناس رؤوسا جہالا فافتوا بغیر علم ذلوا فاضلوا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا لوگ جہلن اپنا امام چ بنے سن، جہلن اپنا پیشوا جا بنے سن، افتو بغیر علم او بغیر علم دے فتوے ٹھوکیا سن، آ بھی گمراہ ہو سن تے لوگاں نو بھی گمراہ کرے سن۔ دیکھو میاں علی کتنی مسجداں دے اندر صحیح جیت تے پختہ تے پکے والے میں۔ ہاں ایک مولانا صاحب کلور کوٹ تقریر پہ کریں دے بندہ اٹھی کھڑا کہ بادشاہ کیڑیاں گلاں کریں دے ہو،
مولوی تو نکاح پڑھ دیں مولوی صاحب کہا نکاح تھا تواڈیاں دے پڑھ دیں کرنا اپنی دے پڑھے نہیں سگل سمجھی نہیں نکاح کوئی بڑے دام ہے کہ نکاح تواڈیاں دے پڑھے نہیں اپنی گنا دھی بہن دا نکاح پڑھا نہیں جناب کچو ٹھیک ہے وہ سکا اگلی گل سن گل ہے تو جو نکاح تسا مال دے دے کے رہو سانو جرا چنگا سیاح پترا چی کو تو سکول بھیجو نا یہ تو افسر بنے اچھا اے پتری تکڑا ہے اتنا تو نہیں تکڑا خیر یہ کاروبار تے لا دے یہ کہ لولا بڈے کو مسیح تھا ہاں پھر مال جرا مال سانو دیں دے وہ تو تیاری تو وہ جی تھیمنا ہے تو سمجھ دے وہ چنگا تکڑا تے سمجھدار تے سیاح تے بعد خاندانی قسم دے لوگ سامنے آوے نا کیوں دین کے اندر جھگڑے تے رولے بڑے نا ہاں مساجدہما میرا وَإِيَ خَرَابٌ مِّنَ الْهُدَى اللہ اللہ ہر صوفی صاحب کو لے کے مسئلے نہ پوچھے کرو اللہ دا واسطہ نے خیال کرے تکڑا پکا پختہ عالم ہوئے اس کو پوچھنا چاہیے اگلے شرم بھی شرم مسئلے ٹھوک دیں بھائی ہوں پوچھتا جو پیے یار اعتبار کر کے آپ فرمینے نے صوفی کو مسئلہ پوچھس 99 بندہ دا قاتل اللہ مینوں معاف کرے سی کہ نہ کرے سی سگو توبہ تیرے واسطے معافی ہے ہی کون اکا معافی کونی اچھا ایک ہو صحیح سو تا پورے تھی وجہ اس نہیں وگا 100 دی گنتی پوری تھی گئی آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نے 100 قتل پورے کر گئے وقت رستے دے اندر بندہ نظر آیا تے بندہ عالم ماہر دیندار اکھر یار اے دس میرے واسطے بھی کوئی بخشی دی سنت ہے کہ نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اس آخیا جیا بخشی تھی واقعی صورت تیرے گناہ جتنے بھی زیادہ تھی ونجن اللہ دی رحمت نہ زیادہ نہیں ہو سکتے کیوں گھبرا میں کہ کرا کہ فلانی وستی چلاون او وستی دے اندر نیک بندے رامن جتنے تونی ماحول تبدیل نہ تھی وے اتنے تونی بندے تے اثرات مرتب نہیں تھی دے ہوں دے نیکاں دی وستی جوان اللہ دی عبادت وچ مصروف تھی ون توبہ تے استغفار پڑھدا رہے اللہ کریم دو غلطیاں دی معافی مانگا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندے نیکاں دی بستی والے پاسے ٹر بھی ہے توبہ استغفار ہی پڑھدا ویندے تے نیت وی کیتی اللہ دے نیک بندہ دی صحبت تے مجلس تے محفل وچ اللہ دی شان رستے تے موت آ گئی وستی تے جان پرے راندھی آئی رحمت عالم فرمیندے جڑے ویلے روح نکلن لگی اپنے سینے نو وستی والے پاسے چا پھیرائی س تے کوشش کیتی ہس میں گھلی کے دے وستی والے پاسے تھی ونجا تا پتہ لگے موت دا ٹائم ہے آپ فرمیندے دوہے قسم دے فرشتے آ گئے عذاب والے فرشتے بھی تے نیک فرشتے بھی آ گئے ثواب دے والے اللہ اللہ تے دوہا جی قسم دے جڑے فرشتے ہن آپ دی جھیڑا تے جھگڑا لگ عذاب والے فرشتے آخر اسا روح کھڑنی ہے ثواب والے آخر اسا کھڑنی ہے عذاب والے آخر نہیں 100 بندہ دا قاتل ہے اس واسطے بلا کیویں معافی ہے ثواب والے فرشتے آخر لگے نہیں نیت چنگی کر کے ترا ویندا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے فیصلہ فرشتہ دا کوئی نہ ہویا کہ اچھا اللہ تو فیصلہ کرو رب العالمین تو فیصلہ پوچھا ہی نے دعا قسم دے فرشتہ اللہ فرمائے زمین نو کج چھوڑو جڑے پاسے زیادہ ہویا اسے پاسی دی روح نو گھن ونجنا ہے جے کر وستی دے نال پہنچ چکے تو ثواب والے فرشتے روح نو گھن ونجو جے وستی تو پرے ود عذاب والے فرشتے گھن ونجو فرشتے جڑے زمین کچھن لگے وستی پرے راندی ائی آمنہ دے لال فرمینے اللہ نے رحمت نال حکم دے کے زمین نو سکیڑ دتا نال چکیتا ثواب والے فرشتے کھٹ گئے روح گھندے تے گئے اصل اعتبار خاتمے دا ہوندا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک بندہ میدان جہاد وچ بڑا بڑھ چڑھ کے جہاد کرے دا کھڑوتا ہے لڑائی کرے دا کھڑوتا ہے کافراں نال مقابلہ کرے دا کھڑوتا ہے صحابہ کرام وی توجہ پہ کرے نے حدیث پاک وچ آئے صحابہ اشش پہ کرے نے واہ واہ کیویں ہنر اپنی بہادری دے لکھے دا کھڑوتا ہے آمنہ دے لال فرمائے جہنمی مارکا سنتے بیٹھے ہو
اللہ دے رستے دے جہاد کرن والا بندہ صحابہ حیران واہ واہ پہ کرے اپنی دلیری دے جوہر کھلوتا بھی کھیندے آپ نے فرمایا جہنمی ہے. یاد رکھے احباب امام الانبیاء دی زبان بول دی ہے تا اللہ دی وحی نال صاحب اگر سانو گل سمجھ نہ آئی یہ کیا پہ فرمایا چپ اساں کر گئے پر دلاں نو سکون کیویں آویا. تھوڑی دیر گزری جہاد کرے دے زخم لگے ہوں بندے نو تے زخمی حالت دے اندر تڑپن لگی ہے تے تکلیف جو زیادہ تھئی ہے صحابہ دے نسل اٹھے خودکشی جگی تیس جنہوں نے خودکشی کی تھی تو سنوائیں گے گل سمجھ آئیے آمنہ دلال جو فرمایا ہی سج فرمایا ہی انسان دے عملے نو نہیں دیکھنا اصل انسان دے خاتمے نو دیکھنا ہے جو خاتمہ کیویں تھی دا بھی ہے. یہ خاتمہ چنگا تھی گیا ہے تو مقبول ہے یہ خاتمہ چنگا نہیں تھیا تو بندہ اللہ کریم دی رحمت تو مردود ہے. اگے سنایا ہم تے ود یاد دہانی واسطے سنایا ملتان دے ڈاکٹر نور محمد صاحب نشتر ہسپتال والے کتاب لکھی ہے اس وقت ہے نشتر ہسپتال ملتان وچ 100 بندوں دی موت میرے سامنے واقع تھی ہے. ڈاکٹر صاحب لکھے کتاب میرے کول ہے ڈاکٹر صاحب لکھے 100 وچوں 97 بندے وہ ہیں جنہاں مرد ویلے کلمہ نصیب نہیں ہویا. ڈاکٹر صاحب کی ہے اکے زبان تے کہندے مال پیسہ جائیداد ایک کہ ہے کاروبار دا کہ بنسی کوئی مال کریں دے مر گئے کوئی حسن و جمال کریں دے مر گئے کوئی دنیا دا اقتدار دا نا چاہ مر گیا ہے. 100 وچوں 3 بنداں نو کلمہ نصیب ہوئے 97 نو مردے ویلے کلمہ نصیب نہیں ہویا. انما الاعتبار بالخواتیم انسان دے عملاں نو نہ ڈٹھا کرو اصل دیکھنا چاہیے خاتمہ کہ ہے. تے ایک جملہ اور دل دی تختیاں تے لکھا ہے گناہ تو نفرت کرنی ہے گناہگار تو نہیں کرنی ہے. نفرت گناہ تو کرنی ہے گناہگار تو نفرت نہیں کرنی. انسان ایک چور ہے چوری تو نفرت ہونی چاہیے گناہگار تو نہیں ہونی چاہیے. ہو سکتا ہے اج دا گناہگار بندہ کل توبہ کر کے اللہ دے دربار وچ مقبول بن ونجے. اصل اعتبار خاتمے دے بس خلوص دل نال دعا چ کرو اللہ کریم سارا خاتمہ بالخیر فرماوے. وما علینا ڈاکٹر نور محمد صاحب نشتر ہسپتال والے کتاب لکھی ہے اس وقت ہے نشتر ہسپتال ملتان وچ 100 بندوں دی موت میرے سامنے واقع تھی ہے. ڈاکٹر صاحب لکھے کتاب میرے کول ہے ڈاکٹر صاحب لکھے 100 وچوں 97 بندے وہ ہیں جنہاں نو مردے ویلے کلمہ نصیب نہیں ہویا. ڈاکٹر صاحب کی ہے اکے زبان تے کہندے مال پیسہ جائیداد ایک کہ ہے کاروبار دا کہ بنسی کوئی مال کریں دے مر گئے کوئی حسن و جمال کریں دے مر گئے کوئی دنیا دا اقتدار دا نا چاہ مر گیا ہے. 100 وچوں 3 بنداں نو کلمہ نصیب ہوئے 97 نو مردے ویلے کلمہ نصیب نہیں ہویا. انما الاعتبار بالخواتیم انسان دے عملاں نو نہ ڈٹھا کرو اصل دیکھنا چاہیے خاتمہ کہ ہے. تے ایک جملہ اور دل دی تختیاں تے لکھا ہے گناہ تو نفرت کرنی ہے گناہگار تو نہیں کرنی ہے. نفرت گناہ تو کرنی ہے گناہگار تو نفرت نہیں کرنی. انسان ایک چور ہے چوری تو نفرت ہونی چاہیے گناہگار تو نہیں ہونی چاہیے. ہو سکتا ہے اج دا گناہگار بندہ کل توبہ کر کے اللہ دے دربار وچ مقبول بن ونجے. اصل اعتبار خاتمے دے بس خلوص دل نال دعا چ کرو اللہ کریم سارا خاتمہ بالخیر فرماوے. وما علینا